علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِنْ كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِينَ أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرَهُ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا وَلَوْلَا أَن ثَبَّتْنَاكَ لَقَدْ كِدتَّ تَرْكَنُ إِلَيْهِمْ شَيْئًا قَلِيلًا إِذًا لَأَذَقْنَاكَ ضِعْفَ الْحَيَاةِ وَضِعْفَ الْمَمَاتِ ثُمَّ لَا تَجِدُ عَلَيْنَا نَصِيرًا۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا و بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ درود دی ورخا برسائے۔ ناظرین محترم اور سامعات، جس طرح کے تہاڈے علم دے اندر ہے کہ ماہ جمادی الثانی دا اج تیسرا خطبہ جمعۃ المبارک ہے اور سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا اج 14واں خطبہ جمعۃ المبارک ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں اس بات نو بیان کر رہا سا کہ نبوت دا 6واں سال اور ماہ ذوالحجہ دے آخری ایام
سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دائرہ اسلام دے اندر آئے، اور 3 دن بعد سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اسلام دے اندر داخل ہوئے، اور اسلام دے اندر داخل ہون تو بعد آپ نو دار ارکم دے اندروں لے کے آپ بیت اللہ دے اندر آئے کہ اے اللہ دے پیغمبر جی اج تو بعد رب دی عبادت بیت اللہ دے اندر ہوئے گی، اور ہر جگہ دے اندر گلی گلی کوچا کوچا اللہ پاک دی توحید دا اعلان ہوئے گا۔ جدو اے معاملہ مشرکین مکہ دے سرداراں دیکھیا، سردار سارے کٹھے ہوئے کہ یار اے دعوت اور اے تحریک جیڑی ہے دن با دن عروج پکڑ دی جا رہی ہے، لہذا ایدہ کوئی حل کیتا جائے۔ اور مشرکین مکہ دے سردار سارے اپنی اپنی جگہ ہوتے موجود نے، لیکن ایک سردار ہے جیدہ نام ہے عتبہ بن ربیہ، جناب اے مشرکین مکہ دا بہت بڑا سردار ہے۔ اے آیا اور کہنے لگا کہ یار تہاڈی مجلس کس طرح دی ہے، تسی مینوں اختیار دیو کہ میں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال مل کے میں معاملات نو طے کر لواں، تسی سارے مینوں اختیار دیو کہ میں جو کر آواں تسی او دے اُتے آمین کہنا ہے۔ اور اس تحریک دا آغاز اور ادا مقصد جس طرح بھی محمد صلی اللہ علیہ وسلم میرے کو راضی ہوئے میں وہ فیصلہ کر کے آ جانا ہے، دوسرا میرے اتے کوئی اعتراض نہیں کرنا۔ مشرکین مکہ دے بڑے بڑے سردار جنہ دے اندروں ابو جہل اور ابو لہب اور دیگر سردار کہنے لگے اے عتبہ بن ربیہ جو تو کر آویں اسی تیرے کرن تے راضی ہیں، جو تو طے کر آویں۔ سانو اصل مسئلہ یہ ہے کہ اے دعوت اور تحریک اے جماعت جیڑی ہے رکنی چاہیے، چلنی نہیں چاہیے، پاویں سانو ہر چیز قربان کرنی پہ۔ جناب عتبہ بن ربیہ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں ہوندا ہے، آپ بیت اللہ دے اندر تشریف فرمانے، اور ملن تو بعد کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میں تو اڈے نال گفتگو کرنا چاہنا، لیکن ایک بات ہے کہ میری گفتگو نو پوری توجہ دے نال سنیا جائے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کہنے لگے تو اپنی گفتگو کر، میں تیری گفتگو نو پوری تسلی دے نال سناں گا۔ عتبہ بن ربیہ کہنے لگا اے محمد اگر تینوں مال چاہیے تے میں پورے مکہ کی پورے جزیرہ عرب دا مال میں تیرے پیران دے اندر لیا کے رکھ دینا کہ پورے مکے دے اندروں عرب دے اندروں کوئی سرمایہ دار امیر انسان ہوئے گا تے او محمد صلی اللہ علیہ وسلم ہونگے۔ دوسری بات اے کہ اگر تینوں سرداری چاہیے تے میں جتنے بھی مشرکین مکہ دے سردار نے انہاں دیاں پگاں اٹھا کے میں تیرے پیران دے اندر رکھ دینا، اور میں فیصلہ کرنا جو تو مکے دے اندر حکم کرے گا وہی ہوئے گا، کوئی مکے دا سردار تیری نافرمانی نہیں کرے گا۔ ہاں دوسری بات اے کہ کوئی مکے دا سردار کم کرنا چاہے گا تیرے کو اجازت لے گا تے کوئی نہ کوئی کام کرے گا، نہیں تو کوئی کام نہیں کرے گا۔ اور تیسری بات عتبہ بن ربیہ سردار مشرکین مکہ دا تیسری بات اے کی تھی کہ اگر تینوں کوئی نکاح دا مسئلہ ہے تو چاہنا ہے کہ میں ایک جماعت بناواں، تحریک بناواں، پھر میں نکاح کرن دے قابل ہو سکتا، میری طاقت بن جائے گی۔ جے تو نکاح کرنا چاہنا ہے مکے دیاں 10 عورتاں جیڑیاں تینوں پسند نے، پاویں اس سرداراں دیاں بیٹیاں نے، تو اشارہ کر 10 عورتاں دے نال میں تیرا نکاح کراں گا۔ اور اس کے بعد کہنے لگا کہ
کہ اگر یہ شرائط تینوں قبول نہیں، اگر تو یہ منن واسطے تیار نہیں، تو پھر مینوں ایک اور شک پیندا ہے کہ نعوذ باللہ تیرے اندر کوئی جن نے، کوئی دیو ہے جڑا تینوں بھڑکاندا ہے، کیونکہ مکے دے ہر گھر دے اندر یہ معاملہ بن چکے ہے کہ جے اگر باپ تیرے نال ہے بیٹے نہیں، اگر بیٹے تیرے نال نے باپ نہیں، اگر کوئی والدہ تیرے نال ہے بیٹیاں نہیں، اگر بیٹیاں نال نے والدہ نہیں، یہ تحریک جیڑی ہے یہ کوئی نہ کوئی حل ضرور ہونا چاہیے۔ جناب انہیں اپنی باتاں کیتیاں تے خاموش ہو گیا۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کہنے لگے اے عتبہ بن ربیعہ تیری گفتگو مک گئی ہے، تے آ ہن میں تینوں اپنی گفتگو سنانا کہ میرا مسئلہ کی ہے، میری ٹینشن کی ہے۔ آج یہ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں نے، آپ نے سورت دا آغاز کیتا ہے حامیم سجدہ اور قرآن پاک پڑھنا شروع کیتا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اے عتبہ بن ربیعہ سن میرا مسئلہ کی ہے، فرمایا حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون۔ آپ قرآن پاک پڑھتے جا رہے ہیں، پڑھتے جا رہے ہیں، آپ پڑھ رہے ہیں فَإِنْ أَعْرَضُوا فَقُلْ أَنذَرْتُكُمْ صَاعِقَةً مِثْلَ صَاعِقَةِ عَادٍ وَثَمُودَ۔ اللہ پاک دا قرآن پاک پڑھ رہے نے، جدوں اس آیت دے اتے پوری کائنات دے امام پہنچے، عتبہ بن ربیعہ اٹھے آئے نے، پوری کائنات دے امام دے چہرے اتے ہاتھ رکھ چڑھیا ہے، فرمایا محمد بس کر مینوں رب تو ڈر لگ جائے کہ جے میرے اتے اللہ پاک دا عذاب نہ داخل ہو جائے، میں کتے رب دے عذاب دے اندر نہ آ جائے۔ جناب انہیں ہاتھ رکھے تے جناب چلن لگا ہے، پوری کائنات دے امام کہنے لگے اے عتبہ بن ربیعہ ہے تینوں پتہ لگا ہے میرا مسئلہ کی ہے؟ جناب عتبہ بن ربیعہ کہنے لگا ہاں مینوں پتہ چل گیا ہے تیرا مسئلہ کی ہے۔ جناب بڑی تیزی نہ بیت اللہ دے اندروں نکلے آئے، بیت اللہ دے اندروں نکل گئے جناب مشرکین مکہ دے سردار جناب مجمع لگا کے بیٹھے نے۔ ابو جہل کہنے لگا یار جس جذبے دے نال عتبہ بن ربیعہ ہے جناب بیت اللہ دے اندر داخل ہویا اس جناب جذبے دے نال واپس نہیں جے آ رہا ہے۔ عتبہ بن ربیعہ دا جذبہ جڑا ہے بڑا کمزور ہو چکیا ہے، جو ایدیاں چال جان دی سی او چال واپس آن دی نہیں، چالاں بدل گئیاں نے۔ جناب عتبہ بن ربیعہ جناب انہاں سرداراں دے کولوں پہنچدا ہے۔ ابو جہل کہنے لگا ہاں بھئی کی بنا کے آیا ہے؟ کہنے لگا یار میری گل سن لو، میں ایک مشورہ دینا چاہنا ہے، کیونکہ عتبہ بن ربیعہ مکے دا بہت بڑا سردار ہے، سیانا آدمی ہے، جناب عمر دے اندر بھی سرداراں نالوں بہت بڑا ہے۔ کہنے لگا میں مشورہ دینا چاہنا ہے کہ جناب اس بندے نو قتل کرن دے اندر اپنے ہاتھ استعمال نہ کریا جے، بلکہ مکے دے باہروں لوگاں نو خریدو تاکہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم نو جناب جڑا قتل کر دے نعوذ باللہ انہاں دا نام و نشان مک جائے گا، انہاں دی دعوت ختم ہو جائے گی۔ ایک میرا مشورہ اے وے، دوسرا میرا مشورہ اے وے کہ اے دعوت رکن والی نہیں، اے تحریک رکن والی نہیں، اینو رب نے عروج ضرور دینا ہے تے یا خاموشی دینا لگے پھر جدو اللہ پاک عروج دے گا ہے ادو کلمہ پڑھیا جے تے اس
جماعت دے اندر داخل ہو جائے جے اللہ پاک تانوں فرید عزت عطا کر دے گا اللہ پاک تانوں عزت دے نال نواز دے گا میرے آ دو مشورے نے جناب ابو جہل کہن لگا لگدا ہے تیرے اوتے بھی اثر ہو گیا ہے تیرے اوتے بھی دعوت دا کوئی نہ کوئی رنگ چڑھ گیا ہے عتبہ بن ربیعہ کہن لگا میرے نال فالتو گفتگو کوئی نہیں جے کرنی یہ میرا معاملہ ہے تے جب میرے رب دا معاملہ ہے میرے نال اس طرح دی گھٹیا گفتگو نہیں کرنی لیکن میں تانوں مشورہ دے چھڈیا ہے آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب عتبہ بن ربیعہ نے جو انہاں گلاں دا جواب دے چھڈیا اے باتاں کر چھڈیاں ہیں اے ہن مشرکین مکہ دے بڑے بڑے سردار جناب جٹ دے وچ تولا تے جٹ دے وچ ماشا کدی کہن ہن کی کریے کدی کہن جناب حملہ کیتا جائے کدی کہن نہیں یار بیٹھ کے گل بات کی جائے آئیے جناب سارے سردار ملے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں آ گئے کہن لگے اے محمد اختلاف نو ختم کریے اے لڑائیاں ختم کریے تہاڈی ساڈی جڑی ٹسل بن گئی ہے اینو ختم کیتا جائے انج کر تو اپنے رب دیاں بھی عبادتاں کیتی رکھ نال ساڈیاں دا رد نہ کر اسی اپنے دیاں عبادتاں کرنے تے تیرے رب دا سی رد نہیں کران گے ایک وقت سی کہ رب نو رب منن واسطے تیار نہیں سن اج وقت آ گیا ہے تو اپنے رب دی عبادت کر پر ساڈے رباں نو برا نہ آکھ دوسری بات انہاں کیتی ہے اسی اپنے رباں دی عبادت کران گے پر تیرے رب نو برا نہیں آکھاں گے حالات اتھوں تک پہنچائے نے آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے جدوں انہاں ایک گلاں باتاں کیتیاں میرے رب نے قرآن پاک نازل فرمایا ہے فرمایا قل افغیر اللہ تأمرونی اعبد ایھا الجاہلون میرے رب نے قرآن پاک نازل فرمایا ہے فرمایا سونیا انہاں جاہلاں دیاں گلاں اندر نہیں جے ہونا انہاں جاہلاں دیاں گلاں نہیں مننیاں ہے بلکہ تو اپنی دعوت نو جاری رکھنا ہے اپنی دعوت نو پیش رکھنا ہے آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے رد کر دیتا فرمایا نہیں تسی میرے رب نو برا آکھو یا نہ آکھو تہاڈے رباں نو میں چنگیا نہیں جاننا میں جناب مورتیاں نو اچھا نہیں جاندا میں پتھراں دے بت بنے انہاں نو میں اچھا نہیں جاندا میں رد کراں گا اے پتھراں دے بت بنا کے تسی میرے رب دے سامنے کھڑے مقابلے دے اندر کیتے نے اے نہیں ہوئے گا میں تے دعوت پیش کراں گا لا الہ الا اللہ محمد رسول اللہ آپ نے جواب دے دیتا ہے اور مشرکین مکہ دے سردار واپس چلے گئے نے جدوں واپس چلے گئے کہنے لگے یار اس دعوت دا کوئی نہ کوئی بنس ہونا چاہیے کوئی علمی گل کر کے ویکھ لئیے کوئی علمی اختلاف کر کے ویکھ لئیے کہنے لگے ساڈے کولوں تے علم کوئی نہیں اہل کتاب نو اسی نہیں جان دے اہل کتاب نو اسی نہیں ماندے کہنے لگے انج کرو اپنے 5-7 بندے تیار کرو جڑے اہل کتاب یہودیاں کولوں مدینے دے اندر یثرب دے اندر جان اوتھے جا کے انہاں کولوں جناب تورات تے انجیل دا علم حاصل کر کے آن جناب علم حاصل کرن تو بعد انہاں دے جڑے بڑے بڑے عالم نے بڑے بڑے پادری نے انہاں نال ملاقات کرن تے سوال لے کے آن سوال جڑے اس محمد صلی اللہ علیہ وسلم نو سوال کیتے جان تے اے انہاں دے جواب دے جدوں اے انہاں دے جواب نہیں دے سکے گا اے دی دعوت بھی کمزور ہو جائے گی اے دے منن والے بھی کہن گے یار اینو جواب نہیں آئے انہاں نے 5-7 جناب مشرکین مکہ نے بندے تیار کیتے انہاں نو یثرب تے مدینے دے اندر بھیجیا ہے مدینے دے اندر قبیلہ یہودیاں دا بنو نذیر انہاں دے عالماں نو ملے انہاں دے عالماں نو مل کے آکھیا کہ جناب ساڈے مکے دے اندر ایک بندہ ہے جیدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم انہیں نبوت دا اعلان کیتا ہے لیکن وہ دی جناب تحریک بڑھتی جا رہی ہے لوگ انہوں نبی من
دے جا رہے نے کیویں نہ ہوئے جناب سانو کوئی سوال و جواب کوئی علم دیو اسی انہاں دے نال گل بات کریے گل بات کر کے پتہ چلے کہ اللہ دا نبی ہے بھی ہے کہ نہیں جے اللہ دا نبی ہوئے گا سوالاں دے جواب دے گا جے نبی نہیں ہوئے گا تے سوالاں دے جواب نہیں ہون گے تحریک ختم ہو جائے گی لوگ ساتھ چھڑ دیں گے یہودیاں دے بڑے بڑے عالم کہن لگے او دے لگے 3 سوال کرنا اگر جواب دے تے رب دا نبی ہے جواب دے تے رب دا نبی ہے اگر جواب نہ دے تے سمجھیا جے رب دا نبی نہیں جے 3 سوال کی نے ایک سوال ہے کہ 5-7 بندے او کون نے جنہاں نے رب دے دین دی خاطر اپنا گھر بار چھوڑیا ہے وقت دے بادشاہ دے نال ٹکر لئیے او بادشاہ وا تو رب نہیں رب سبحانہ والا ہے او 7 بندے پھر دنیا تو غائب ہو گئے وہ کتھے گئے نے ایک سوال ہے دوسرا سوال ہے کہ اللہ پاک نے ایک بندے نو اتنی دولت دی تھی کہ انہیں ساری زمین دی سیر کی تھی ہے جتوں سورج نکلدا ہے مشرق تو انہیں زمین دے اندروں سورج طلوع ہوندا ویکھیا ہے تے مغرب دے اندر سورج نو زمین اندر ڈوبدیاں ویکھیا ہے وہ بندہ کون ہے تیسرا سوال ہے کرنا کہ روح کی چیز ہے جیڑی انسان اندر روح ہوندی ہے اے کی چیز ہے انہاں 3 سوال لے یسرب چوں نکلے مکے دے اندر آئے مکے دے بڑے بڑے مشرکین نے مکہ دے سرداراں نو ترا دتی ہے آ 3 سوالاں دے اگر جواب دے تے رب دا نبی ہے تے انہاں دے جواب نہ آن تے پھر رب دا نبی پھر رب دا نبی نہیں جے اور دنیا کہنا دے لوگوں آئیے میں بات کرنا چاہنا ہے اے مشرکین مکہ دے بڑے بڑے سردار نبی علیہ السلام دے کولوں آئے انہاں آ کے یہی 3 سوال کیتے ایک سوال کیے 5-7 بندے اپنے گھر بار چھوڑ کے رب دے دین دی خاطر بادشاہ دے نال ٹکر لئیے تو رب نہیں رب سبحانہ والا ہے پھر دنیا تو غائب ہو گئے کتھے گئے وہ بندے جناب دوسرا سوال کیتا ہے کہ جناب ایک بندہ رب نے اتنا سرمایہ دیتا اتنا مال دیتا ہے ساری رب دی زمین پھری ہے مشرق و مغرب تک ساری سیر کیتی ہے سورج نو مشرق اللہ طلوع ہوندیا ویکھیا ہے مغرب دے اندر جناب غروب ہوندیا ویکھیا ہے تیسرا سوال ہے کہ روح کی چیز ہے روح دے بارے دس پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں کل دساں گا کی کراں گا کل دساں گا کل آنا میں نے سوالاں دے جواب دیاں گا آئیے جناب میں عقیدہ بیان کرنا چاہنا ہے اور پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے جناب علماء بھی گلاں کر دینے واہم بھی گلاں کر دیئے جدوں کل دا وقت آیا تے مشرکین مکہ دے سردار آ گئے جناب وہ 3 سوالاں دے جواب دیو پر اللہ پاک دی طرفوں وہی نہیں آئی اللہ دی طرفوں وہی نہیں آئی فرمایا آپ پریشان ہو گئے فرمایا کل آیا جے جناب اگلے دن پھر آئے رب واللہ وہی نہیں آئی اور دنیا کہنا دے لوگوں میں پیغام دینا چاہنا انہاں علماء نوں میں پیغام دینا چاہنا انہاں اپنے پائیاں نوں جڑے کہندے نے نبی علیہ السلام دا غیب دا علم جان دے نے غیب دیاں خبراں جان دے نے اور دنیا کہنا دے لوگوں میں بات کرنا چاہنا ہے جدوں تیسرے دن آئے سوالاں دے جواب پوچھے نبی علیہ السلام وہی کوئی نہیں جے آئی اور دنیا کہنا دے لوگ آپ نے فرمایا کل آیا جے میں حدیث اندر پڑھ رہا سا 15 دن گزر گئے اور دنیا کہنا دے لوگ 15 دن آپ روزانہ کہندے نے آپ کل آیا جے جدو 15 دن گزر گئے تے مشرکین مکہ دے سردار کہن لگے او یار تینوں تیرا رب بھی چھڑ گیا ہے جڑا تینوں خبراں دیندا سی ہن دس اسی سوالاں دے جواب کہ جناب منگے نے تینوں جواب کوئی نہیں
آ رہے تے جناب یہ تینوں جواب نہیں آ رہا تو رب دا نبی نہیں جے. نبی علیہ الصلوۃ والسلام انتہائی پریشان. ہن مشرکین مکہ دے تانے آنے شروع ہو گئے نے. انہاں دا مذاق جناب نبی علیہ الصلوۃ والسلام نو پریشان کر رہا ہے. آپ انتہائی غم دے اندر نے. میرے رب نے قرآن پاک نازل فرمایا ہے, فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی. سونے اسی تینوں چھڈیا بھی نہیں, تیرے تو سا منہ بھی نہیں پھیریا ہے, لیکن سونے ایک گل ہے تو سانو بولی گیا ہے. سونے تو سانو یاد ہی نہیں کیتا, جدوں تو سانو یاد ہی نہیں کیتا تے اسی تیرا ساتھ ہی نہیں دیتا. یاد کی نہیں کیتا. نبی علیہ الصلوۃ والسلام نے کہنا سی میں کل انشاءاللہ دساں گا, بار انشاءاللہ بھول گئے. فرمایا سونیا تو سانو نہیں یاد کیتا ہے, اسی تیرا ساتھ چھڑ چھڑیا ہے کہ جدو اگے تو کوئی وعدہ کرنا ہے آکھنا ہے انشاءاللہ کل نو میں آکم کراں گا. نبی علیہ الصلوۃ والسلام کہنے کہ اللہ جے اگر میں انشاءاللہ نہ آکھاں, اللہ پاک نے فرمایا سونیا تو انشاءاللہ نہ آکھے سمانا تو وہی کوئی نہیں جے آنی, تو انشاءاللہ نہ آکھے تے جبریل دنیا تے کوئی نہیں آنا, تو انشاءاللہ نہ آکھے تے جناب رب دا نظام نہیں چلنا ہے. سونیا انشاءاللہ آکھے گا رب دی رضا لیں گا تے پھر کوئی کام ہوئے گا. آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں کل انشاءاللہ تو آٹھے سوالوں دا جواب دیاں گا. مشرکین مکہ نو پیغام پہ چھڑیا کل انشاءاللہ. اے نوجوان او بزرگا کوئی بھی کم کرنا ہوئے انشاءاللہ بولیا کر, بچیاں دی شادی کرنی ہوئے انشاءاللہ بولیا کر, کوئی دنیا دا کم کرنا ہوئے انشاءاللہ بولیا کر, کوئی نیکی دا کم کرنا ہوئے انشاءاللہ بولیا کر. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں لفظ انشاءاللہ استعمال کیتا ہے, میرے رب نے اسمانہ تو قرآن پاک نازل کیتا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا. سورۃ کہف رب نے نازل فرما چھڑی ہے, 15واں پارہ ہے. اللہ پاک نے سورۃ کہف دا نزول فرمایا ہے. اللہ پاک نے انہاں سوالاں دا جواب ہے اس سورت دے اندر دیتا ہے. آئیے جمعے والے دن سورت پڑھیا کرو. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے جیڑا بندہ ہے اس سورت دی جمعے والے دن تلاوت کردا ہے قیامت دا دن ہوئے گا جتھے کوئی نور نہیں ملے گا, رب اس سورت دا نور عطا کرے گا, رب اس سورت دے نال روشنی روشنی کر دے گا. آئیے جناب میں اپنے موضوع دی طرف جانا چاہنا ہے. آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مشرکین مکہ دے سرداراں نو بلایا ہے. سردار آ گئے, آپ نے دسیا کہ ہن میرے رب نے میرے تے قرآن پاک نازل فرمایا ہے. سنو جڑے 5-7 بندے نے انہاں دا نام اصحاب کہف ہے, جنہاں نے اپنا گھر بھی چھڑیا ہے, اپنا علاقہ بھی چھڑیا ہے, وقت دے بادشاہ دے نال ٹکر لئیے. رب تو نہیں, رب سمانا والا ہے. پھر بادشاہ نے ظلم دا سوچیا ہے, اللہ پاک نے انہاں نو پہاڑی دے اندر پناہ دتی ہے. پہاڑی دے اندر جناب وہ ستے رہے ہیں, جناب پہاڑی دے اندر انہاں نو زمانے بیت گئے نے. اس میرے رب نے سوائے نے, میرا رب بھی پاسے تھڑ دھاریا ہے, وقت گزردا گیا ہے. آپ نے فرمایا ہن دوسرے سوال دا جواب لو. اللہ پاک نے ذوالقرنین نو دولت عطا کیتی سی. ذوالقرنین نے پوری زمین پھری ہے, رب دی پوری زمین دی سیر کیتی ہے. انہیں جناب مشرق والوں سورج طلوع دا ویکھیا ہے, مغرب
غروب ہوندا ویکھیا ہے. آئیے جناب تیسرا سوال کی ہے. فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي. روح جڑا ہے میرے رب دا امر ہے, میرے رب دا حکم ہے, اور میرا رب چاہے تے اپنے حکم نال روک دے وے. بندے دیاں سانساں چل دیاں بند ہو جاندیاں نے, اے دا نام روح ہے. میرے رب دا حکم ہے, میرے رب دا حکم روے تے چل دے رہندے نے سانس. میرے رب دا حکم نہ ہوئے تے سانس بند ہو جاندے نے. مشرکین مکہ نو جدوں آپ نے اے تین سوالاں دا جواب دیتا ہے, ایک دوسرے دے منہ اللہ ویکھ کے کہندے نے گل اصل اندر وے کہ اے رب دا پیغمبر ہے. اصل اندر گل اے وے کہ رب دا پیغمبر ہے, رب دا نبی ہے. لیکن جے من لئیے ساڈے پلے کچھ نہیں رہنا, پر مننا نہیں. ایتھو جناب بیت اللہ دے اندروں نکل کے بڑی تیزی دے نال نکل کے جا کے جناب ہن گلاں کرنا پے, ہن اگے کی کرنا ہے, اس تو اگلا معاملہ کی کرنا ہے. آئیے جناب ادھر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے چاچا جان سردار ابو طالب جناب بڑے پریشان نے, کہنے لگے زندگی بڑھاپے دی طرف جا رہی ہے, میرے تے بڑھاپا بھی آ گیا ہے, میں ہن اپنے بھتیجے دیاں کیویں حفاظت کراں. مشرکین مکہ پلان بنا رہے نے نقصان پہنچان دا ہے. کدی جناب قتل دا ارادہ بناندے نے, کدی جناب ابو جہل پتھر لے کے آ جاندا ہے, کدی جناب عقبہ بن معیط پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جناب گل اندر کپڑا پا کے آپ نو جھنجھوڑدا ہے. کدی جناب نوجوان لے کے آ جاندے نے کہ آ جوان نو رکھ لو, اے دے بدلے جناب سانو محمد دے دیو, جان دے بدلے جان لے لو. کہن لگے ہن ان گل نہیں بننی. انہیں سردار ابو طالب نے اپنی سرداری وکھائی, اپنی سیانت وکھائی. انہیں جناب بنو ہاشم والے نو بھی بنا لیا ہے, جناب انہوں نے بنو قریش والے نو بھی بنا لیا ہے. سارے قبیلے جمع کر لینے. کہن لگا میں نہیں جاندا تسی ایدی دعوت نو من دے ہو یا نہیں من دے, مینوں اس دے نال کوئی غرض نہیں, لیکن مینوں اے غرض ہے کہ ایدی حفاظت ہن تہاڈے ذمے جے. اگر اینوں نقصان پہنچ گیا تے میں اپنے باپ نو کی منہ کھاواں گا جہدے نال میں وعدہ کیتا سی کہ میں اپنی اولاد تو ود کے محبت کراں گا. میں نہیں چاہتا کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کوئی نقصان پہنچے. تسی سارے مل کے دی حفاظت کرو, میں تھوڑے ذمے لگانا ہے. اے جناب بنو ہاشم والے تے بنو قریش والے سارے جناب جمع نے بیٹھے نے. انہاں اندروں سردار ابو لہب اٹھیا ہے, کہنے لگا میرا تواڈے نال کوئی تعلق نہیں, میرا تعلق مشرکین مکہ دے سرداراں نال ہے, میرا تواڈے قبیلے نال کوئی تعلق نہیں. اے نبی علیہ الصلوۃ والسلام دا سگا چاچا ہے, اور دنیا کے نادل لوگ دکھ پہچان نہیں دکھ ہوندا ہے جدوں اپنے دکھ پہچان, اور دنیا کے نادل ماڑی جی بھی گل بڑا سارا اثر کر جاندی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دا چاچا مجمع اندروں نکل گیا ہے تے جناب قریش والے تے بنو ہاشم والے انہاں دے ذمے لگا دیتا گیا ہے. کہن لگے سردار کوئی پریشانی نہیں, انہاں والا کوئی اکھ اٹھا کے نہیں ویکھے گا. ساتھ دیتا ہے بنو ہاشم والیاں نے, ساتھ دیتا ہے بنو قریش والیاں نے. جدو جناب مشرکین مکہ نو یہ بات پہنچی, مشرکین مکہ کہن لگے نہیں ہن اسی بھی اپنا کٹھ کران گے, ہن اسی بھی جمع ہوواں گے. یہ بھی سارے جمع ہو گئے. انہاں جمع ہو کے ہن مشورہ کیتا ہے, کسی نے انہاں نو ملنا نہیں, کسی نے انہاں نو کوئی چیز نہیں دینی, خرید و فروخت بھی بند کر دیو, سارے نظام ختم کر دیو, کوئی نہیں ملے گا. اس بستی والے نال کوئی دعا سلام نہیں لے گا. انہاں دا کوئی بندہ تہاڈی شاپ اُتے تہاڈی دکان اُتے کوئی چیز خریدن واسطے آئے نہیں دینی, انہاں نو نہیں ملنا ہے. جہدا نام ہے شیب ابو طالب دے اندر بند کر دینا ہے. اور میرے بھائی ہوئے کوئی جیل نہیں, ایک علاقہ ہے, ایک محلہ ہے کہ اس محلے دا سارا نظام کٹ دے. ادھر جانا بھی
मेरे बंदियां नूं आउण भी नहीं देना। इन्हां ने जनाब एक मुआहदा लिखिया है, मुआहदा लिखण वाला बागीज बिन आमर है, इन्हें मुआहदा लिख छड़िया है कि बनु हाशम ते बनु कुरैश दे लोकां नाल कोई नहीं मिलेगा, तो जारत नहीं करेगा, इन्हां नूं समान नहीं देगा, इन्हां कोलों समान नहीं खरीदेगा। ये जनाब तहरीर लेके बैतुल्लाह दे अंदर जनाब द्वार दे नाल लटका छड़ी है ते बैतुल्लाह दा ताला मार छड़िया है। और दुनिया के नादे लोगों जनाब बहुत सख्त दिन ने, नबी अलैहिस्सलाम इन्ने परेशान नहीं होए। हुण नाल मुशरिकीन ने मक्का दे भी सरदार ने, इहदे विच मुसलमान भी ने गैर मुस्लिम भी ने, सारे नाल ताल्लुक खत्म हो गया है। वक्त गुजरता जा रहा है, वक्त गुजरता जा रहा है, रात का सन्नाटा छांदा है। और दुनिया के नादे लोगों छोटे छोटे बच्चे रात नूं बिलखदे ने, रोन दी आवाज़ां आउंदियां ने, बैतुल्लाह दे अंदर आवाज़ां गूंजदियां ने। वजह की है? खाण वास्ते कुछ नहीं, पीण वास्ते कुछ नहीं, बच्चों नूं दुध पिलाउण वास्ते कुछ नहीं। इहदा नाम है शेबे अबी तालिब दे अंदर बंद कर देना, महसूर कर देना है। और दुनिया के नादे लोगों वक्त गुजरता गया है, गुजरता गया है। जनाब सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा है, इन्हां दा भतीजा हकीम बिन हसाम जनाब ये लोड़ा जन रोटी लैके हुंदा है, छुप छुपा के माँ जी ऐशा तक, माँ जी खदीजा तक पहुंचाता है। माँ जी खदीजा भी खाना खांदियां है, बूरी कहना दे इमाम भी बाल दफा खा लेंदे। एक दिन जनाब हकीम बिन हसाम खाना लेके जा रहा है, अबू जहल नूं पता लग्या ने रोक छड़िया है। जदों इन्हें रोक छड़िया ते मक्के दा एक सरदार है, अब्बुल जनाब मक्के दा एक सरदार है अब्बुल बुख्तरी, ये मुशरिकीन ने मक्का दा बहुत बड़ा सरदार है। इन्हें आख्या अबू जहल किवें जाहला वाले कम करना है, भला इंज भी कदी होया है लोगों ने खाने बंद किए जान, कदी इंज भी होया है लोगों ने पानी बंद किए जान, कदी इंज भी होया है खरीदो फरोख्त खत्म की जाए। जनाब अब्बुल बुख्तरी ने इनू जनाब डांटिया है, लेकिन जनाब उस तो बाद एक दिन की आया है, जनाब हकीम बिन हसाम खाना लेके गए ने, सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा नू खाना देता है। सैयदा खदीजा वेख्या खाना बड़ा कम है, जनाब इन्हें खाना रख छड़िया है। पूरी कहना दे इमाम जदों बेदार हुए, सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा कह लगी है, अल्लाह दे नबी जी खाना खा लो। नबी अलैहिस्सलाम ने के खाना रखा है, आपने खाना वेख्या, फरमाया खदीजा तू खाना खा लिया है? फरमाया अल्लाह दे पैगंबर जी नहीं नहीं खाना थोड़ा सी, मैं आख्या मैं अपने सरताज नूं पूरी कैनात दे इमाम नूं खाना देंगी। पूरी कैनात दे इमाम कह लगे खदीजा एक दिन ओ सी मक्के दे अंदरों सब तो बड़ी ताजरा है तू से, अल्लाह पाक ने बड़ा माल दिता सी, गरम नरम बिस्तरे उत्ते सोण वाली, अज मेरी वजह तो तेनू तकलीफां पहुंचियां है। सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा कह लगी है नहीं नहीं अल्लाह पाक ने पैगंबर जी ऐसी बात कोई नहीं, जदों मैं तुहाडे नाल नखा कीता सी हर शै कुर्बान कर छड़ी सी, सोनिया मैं दुनिया को नहीं वेखी, मैं आखरत वेखी है। तुसी मेरा ताल्लुक बनाया है मेरे रब दे नाल, तुसी मैनू अपने अकद दे अंदर ले आए। अल्लाह पाक ने फरमाया है कि उम्महातुल मोमिनीन बना छड़िया है। सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा ने नबी अलैहिस्सलाम नूं दिलासे दिते। वक्त गुजरदियां गुजरदियां 3 साल गुजर गए, 3 साल। सहाबा इकराम, मैं हदीस अंदर रात पढ़ रहा सा, दरख्तां दे पत्तर खा के गुजारा कर दे, और दुनिया के नादे लोगों थोड़ा बहुता पानी आ जाता चमड़ा विच रख के
صبح تک چمڑا پھل جاندہ، ساری دیاری صحابہ اکرام انہوں چوس کے گزارا کر دے۔ آج جناب نے اسلام دی دولت دیتی ہے، نوجوان بزرگا قدر کر، رب دی قسمیں دنیا آہسی ہے، میں ترلا مار رہا ہے، رب نے جوانی دیتی ہے 5 وقت دا نمازی بن جائے، رب نے جوانی دیتی ہے قرآن پاک دی تلاوت کرنے والا بن جائے، رب نے جوانی دیتی ہے مسجد دا مؤذن بن جائے، رب نے جوانی دیتی ہے مسجد دا امام بن جائے، رب نے جوانی دیتی ہے مسجد دا خادم بن جائے، رب نے جوانی دیتی ہے جناب دین دا خادم بن جائے۔ اور دنیا کے نادے لوگوں ایویں اسلام نہیں پہنچیا ہے، 3 سال گزر گئے، 3 سالہ تو بعد جناب ایک سردار مشرکین مکہ دا ہے جیدہ نام حشام بن عمر ہے۔ حشام بن عمر نے ایک دن رات نو بچیاں دی آوازاں سنیا ہے، بچے رو رہے نے، پوچھا کی مسئلہ ہے؟ فرمایا شیب ابی طالب دے اندر بچے بھوک دے پیاس نہ بلک رہے نے، کئی بچیاں دی موت ہو چکی ہے، کوئی بچے زندے نے۔ جناب حشام بن عمر کہنے لگا ایک گل بڑی ماری ہے، اس طرح نہیں یہ ہونا چاہیے ہے، اینوں بڑا دکھ پہنچیا ہے۔ اس صبح ہوئی تے مشرکین مکہ دا ہے ایک اور سردار ہے جدا نام ہے جناب زہیر ہے، زہیر بھی مشرکین مکہ دا بہت بڑا سردار ہے۔ او دے نال جا کے گل کی تھی زہیر ہے ایک کنج دے معاملات نے، کنج دیاں دشمنیاں ہیں یار، انج دا معاملہ ہے۔ زہیر کہنے لگا میں تیرا ساتھ دینا ہے، ایدہ کوئی نہ کوئی حل ہونا چاہیے ہے۔ جناب حشام بن عمر کہنے لگا ٹھیک ہے، پر 2 بندے کچھ بھی نہیں کر سکتے، کسی اور بندے نو نار لایا جائے۔ انہوں نے مطعم بن عدی، اے بھی مکہ دا بہت بڑا سردار ہے، ایک وقت دے اندر پوری کائنات نو، پوری کائنات دے امام نو اپنی ایمان اندر رکھیا ہے۔ وہ پھر رب زندگی دیتی، میں واقعہ بیان کرنا گا ہے۔ مطعم بن عدی نو بات کی تھی، کہنے لگا ٹھیک ہے ہن 3 جانے پر 3 بھی تھوڑے نے۔ اس تو بعد کہنے لگے کوئی اور سردار لبیے ہے، کہنے لگے ابو البختری دے کولوں چلنے، نرم دل بندہ ہے۔ ابو البختری مشرکین مکہ دا بہت بڑا سردار، او دے نال گل کی تھی، کہنے لگا ٹھیک ہے کنے بندے ہو؟ فرمایا آپ 4 بندے ہو گئے ہیں۔ کہنے لگے ایک بندہ اور لبو ہے، جناب زما بن عمر ہے مشرکین مکہ دا سردار، او دے نال گل کی تھی، کہنے لگا ٹھیک ہے میں تواڈا ساتھ دینا ہے۔ رات نو پلاننگ تیار کی تھی، رات نو سردار کٹھے ہو گئے سارے مشرک نے، کہنے لگے اے جی نہیں ہوندا، کچھ نہ کوئی حل ہوئے، اے تے معاملہ خراب ہے، بچے فوت ہو جان گے، اے ظلم ہے، اس ظلم دی رب بھی اجازت نہیں دیتی۔ رات نو پلان کی تھا کہ صبح نو جدوں بیت اللہ اندر مجلس لگی ہوئے گی تے مختلف جگہ اتے بیٹھنا ہے، کوئی سجے بیٹھ جائے کوئی کھبے بیٹھ جائے، پوری مجلس دے وچ آپاں 5 بندے کھلر کے بیٹھ جائیے۔ 4 بندے مجلس کے اندر بیٹھے نے جناب۔ اس تو بعد زہیر جڑا اینے بیت اللہ دا طواف کیتا، طواف کرن تو بعد کہنے لگا اے میری گل سنو مشرکین مکہ، آج ظلم ہے، اے نہیں ہونا چاہیے، اے ختم کر دینا چاہیے، انہوں ملنا تے ورتنا چاہیے، اے جناب جڑے حراست دے اندر نے ختم ہونے چاہیے معاملات۔ ابو جہل کھڑایا ہے، کہنے لگا تو گل صحیح نہیں کرنے، اب بہ جا۔ ادھروں جناب ابو البختری کھڑایا ہے، انہوں نے کہا ابو جہل تمہیں گل غلط کی تھی، تھلے بہ جا ہے۔ ادھروں جناب دوسرا زمان سردار اٹھے آئے ہیں، جناب اس تو بعد مطعم بن عدی اٹھ گئے، پوری مجلس اندروں بندے اٹھے، وہ اینجی لگے جو میں ساری مجلس جڑی ہے نا اینا دیئے سارے ایک ہی نے۔ مشرکین مکہ دے بڑے بڑے سردار چپ کر کے بھی ایک ہی بن گیا، یہ تو سارے بندے ملے ہوئے نے۔ یہ جدوں جناب تھلے بیٹھے، ادھروں جناب شیب ابی طالب دے اندروں سردار ابو طالب نکلے، نکل کے بیت اللہ دے اندر آ گئے۔ جدو بیت اللہ دے اندر پہنچے، مشرکین مکہ دے بڑے بڑے سردار کھڑے ہو گئے،
کھڑے ہو گئے، انہوں نے کہا اجے فیصلہ نہیں ہویا، یہ پہلے ہی بیت اللہ دے اندر داخل ہو گیا ہے۔ سردار ابو طالب کہنے لگا میری گل سن لو، کہنے سنا کی کہنا چاہنا ہے؟ انہیں کہا جڑا معاہدہ تساں لکھیا سی بیت اللہ دے اندر ٹنگ کے انہوں تالا ماریا ہے، وہ جڑا معاہدہ ہے سیونک سارا ہی کھا گئی ہے، اتے بچیا ہی تے رب دا نام بسم اللہ اے نام بچیا ہے سارا کھادا گیا ہے، لہذا تو آڈا سواڈا معاہدہ ختم، معاہدہ ختم ہو گیا۔ وہ سردار کہنے لگے سردار ابو طالب اے نہیں ہو سکتا، انج نہیں ہو سکتا۔ فرمایا ہے مینوں میرے بھتیجے خبر دیتی ہے، تے میرے بھتیجے خبر کیوں دیتی ہے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرے بھتیجے ہوتے ہوتے رب نے وحی نازل کی تھی ہے۔ کہنے لگا من لو، کہنے لے اسی نہیں مننا۔ انہیں کہا پھر آخری چان سے میں حد لونا، یہ لڑائی مکائیے، تالا کھول کے ویکھو جے میری گل تے میرے بھتیجے دی گل سچی ہوئے سانو آزاد کر دینا، اگر سچی نہ ہوئی تے میں اپنے بھتیجے دا ساتھ ہی چھڑ دیاں گا، نہ سچی ہوئی تے میں ساتھ چھڑ دیاں گا۔ سردار ابو طالب جاندہ سی کہ اے گل سچی ہے، تے مشرکین مکہ نے چابیاں منگوائیاں، چابیاں منگوا کے جنہوں بیت اللہ دا دروازہ کھولیا تے سیونگ سارا معاہدہ کھا لیا، اُتے لکھے بسم اللہ کلے رب دا نا ہے اُتے۔ جنہوں مشرکین مکہ دے سرداراں ویکھیا، بڑے بڑے سرداراں تو بعد مکے دی عوام بھی بیٹھی ہے، جنہوں نے ویکھیا کہنے لگے یار حقیقت اے وے کہ اے رب دا نبی ہے۔ مشرکین مکہ نو ایک اور چٹکا لگیا ہے، انہاں دے اپنے کئی بندے کہندے نے اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ لوگاں کچھ کلمہ پڑھیا، اسلام دے اندر داخل ہو گئے، شیب ابی طالب دے اندروں پیغمبر علیہ السلام صحابہ آزاد ہو گئے۔ آزاد ہون تو بعد اگلے حالات انشاءاللہ اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بیان کراں گا۔ اس تو بعد پھر کی ہویا ہے، اللہ پاک سانو نبی علیہ السلام دی سیرت سن کے اور سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔